اے بیٹیاں والیو میرے پاک پیغمبر کو سنو جو بیٹی دا شان کیا ہوندے وے جڑے گھر وچ بیٹی نہ ہوے اون گھر وچ کنا رحمت نہیں آندی جڑے گھر وچ بیٹی ہوے سمجھ کے نہ ہوندے گھر وچ رحمت موجود ہی میرے پاک پیغمبر دے غلامو اج گھر وچ ایک بیٹی ہوے دو بیٹیاں ہون ترے ہون باپ پریشان تھی ویندے لیکن میں پاک پیغمبر دی سیرت چا کرے دا میرے پاک پیغمبر دی پہلی بھی بیٹی دوجی بھی بیٹی تیجی بھی بیٹی چوتھی بھی بیٹی جس نے سیدہ حضرت زینب سلام اللہ پہلی بیٹی پیدا تھی ہے حضرت بی بی سیدہ خدیجہ الکبریٰ پریشان بیٹن روندیاں بیٹن ندن مولا میرے شور نامدار جننا محمد عربی ہے جڑا عبداللہ دا بیٹا ہے آمنہ دا لالے ہوندے گھر وچ ذکر پہلے پتر دیویاں میرے بطن مبارک وچوں کتنے خوشیاں مناؤں سرکار دو عالم دی گھر والی پہلی زوجہ محترمہ خدیجہ الکبریٰ روندی بیٹی دی مولا پتر دیویاں تے خوشیاں مناؤں بس اتنا آدھے بیٹن سونی تھوڑی دیر گزری ہے تیرے پاک پیغمبر دی میرے پاک پیغمبر تیرے سب نبی دے پیغمبر دو عالم دی سواری آئی ہے سرکار نے فرمائے خدیجہ روندی کیوں بیٹھی ہیں پریشان بیٹھی ہیں تے رو کے آدھیے سونا میرے سر دے تاجا عمر نبی پاک دی عمر تقریباً 27 سال ہے خدیجہ الکبریٰ دی عمر تقریباً 42 سال ہے این جوانی دا دور ہے شباب دا دور ہے اے عمر بھی دیکھو تے بل جواب بھی دیکھو سرکار دی عمر 27 سال عرض کریں یہ سونے میرے سر دے تاجا بس کیا جیسا پتر نہیں جمیا دھی جم پئیے پتر جمیا تے خوشیاں مناؤں دھی جم پئیے بس اتنا کھڑا میرے پاک پیغمبر نے نعرہ تکبیر بلند کیتے پر میں نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فرمایا ہوں سنو جڑا جملہ میرے پاک پیغمبر نے آکھے سنو توجہ دینا حضرت سیدہ خدیجہ الکبریٰ کو آکھے نے فرمایا خدیجہ اے ناک جو محمد دے گھر وچ بچی پیدا تھئی ہے بلکہ اے آکھو جو محمد دے گھر وچ رب دی رحمت ہی آ گئی سیدے سیدہ سرکار دی حدیث سنو میرے پاک پیغمبر ورن جڑے باہر وان گھر واپس آتا کئی نہ کئی شے گھن کے آیا کر بچیاں واسطے اولاد واسطے گھن آیا کر حضور گھننا سا آ فرمایا جڑے باہر میں کچھ ہے گھننا میں پترہ کو بعد دیتی کر دھیاں کو پہلے دیتی کر جو دھیاں پر آیا انہیں چاند جڑے پیو ماں دے گھر رانے نا اس کو بعد جنہ تو تربیت بہتر کرے سے اچھی جگہ تے نکاح کرے سے لالچی بن کے نکاح نہ کریں دین دار بن کے نکاح کریں سرکار فرمایا جناب باپ اپنی بچی دا نکاح سونی جگہ دیتے دیندار گھرانے وچ کرے سی تعلیم چنگی دے سی نماز دا پابند بنے سی اخلاق تے حسن محبت دی تربیت دے سی میرے پاک پیغمبر نے فرمایا لوگو اوندا ابا جڑا ہو سی کل قیامت والے جاڑے جنت میں محمد دے رلے ہو سی کیڑی شان ہے سیاں کے دی شان ہے میرے پاک پیغمبر دی سیرت طیبہ کو سنو حضرت سیدہ زہرا پہ عرض کریں میں عرض پہ کرنا زہرا پاک نے ہاتھ بدنا دی ابا سیاں توری بیٹیاں تسا باپ ہو توری امتیاں تسا نبی ہو میں توری بہنیاں تسا میرے آقا ہو حضور میرے واسطے نہ اٹھے کرو پاک پیغمبر نے متھا چمے نلے وال سنگے عرض کریں دی ابا سیاں میرا متھا چم دیو نلے میرے وال سنگ دیو ان دی وجہ کہ سرکار نے فرمایا بیٹی قرآن آوے تے تیرا باپ کھڑا نہ تھی وے جبریل آوے تے تیرا نبی کھڑا نہ تھی وے ہن کدے یہ خیال نہ کرے کہ میں قرآن تو جبریل علیہ السلام تو ود کے شان نہیں بیان پہ کریندا نہ فقط میرے پاک پیغمبر نے دھیاں دا شان بیان کرتے اپنی بیٹی دا شان بیان کر کے قیامت تک آون والی ہر بیٹی کو عزت دیتی ہے سرکار نے فرمایا زہرا میں واسطے اٹھی کھڑدا کی واسطے اٹھی کھڑدا قیامت تک آون والے ہر باپ کو دساں جو دھیاں دا شان کیا ہوندے دھیاں دی عزت کیا ہوندی ہے ابا سیاں میرا متھا چم دیو فرمایا بیٹی میں کو تیرے متھے وچوں خدیجہ الکبریٰ دی صورت نظر آندی ہے ابا سیاں میرے وال سنگ دیو میرے پاک پیغمبر رو پن فرمایا بیٹی میں محمد کو تیرے والاں وچوں جنت دے پھلاں دی خوشبو پئی آندی ہے سہی پتر ہوئے یا دھی ہوئے رب دا انعام حضرت حنار کرن مولا دیونا پتر آوی بیتی دھی
اللہ فرمائے میری بندی میں پتر بھی دے سکتا ہوں والذی یصورکم فی الارحام کیف یشاء اچھی بولو وہ ذات جڑی ماں دے رحم شکلاں بناوے پتر دیون والا بھی اللہ تے دھیاں دیون والا بھی سیدہ حضرت حنہ نے آکے مولا پتر دیون بھی تے دھی دیتی اللہ فرمایا تے کو دساں ڈھیر وجوہات صرف 2 یا 3 عرض پہ کرنا سنو اللہ فرمائے میری بندی جنہ میں پتر نہیں دیتا میں مالکہ میں قادرہ میں حکیمہ حکمت والا میں جڑی بچی دیتی ہے آ سنوں دا شان پہلا شان ہے جڑی تے کو بچی دیتی ہے لکھاں پتران تو آلہ اوسیہ کیا لکھاں پتران تو آلہ جے کو رب آکھے اے لکھاں پتران تو آلہ اوسیہ اندی شان بڑی آلہ اوسیہ لکھاں پتر ایک باسے بچی دو شان ایک باسے تے دوجی شان سونگے نا میری بندی جنا جڑی تے کو بیٹی دیتی نا تو نہ رکھے نا میں خود رب دسے نا اے سارے گھر بچہ جمعی سنا رکھے با رکھے اممہ رکھے چاچا ماما نانا ڈاڈا جڑے بھی بھیراؤ من بزرگوں میں نا آدن اے ناچ رکھو اے رکھو میرا نا رکھیا کہیں کو پسند نہ آوے آدن سی کہ اینا نا بڑا اچھا ہی نہیں جڑا نا لسی اے چا رکھو میاں اے چا رکھو ہر بندے دیا اپنی مرضی ہوں دیئے وہ کہیں دا نا تو رکھے کہیں دا نا میں رکھا کہیں دا نا ابا رکھے کہیں دا نا اممہ رکھے کہیں دا نا استاد رکھے کہیں دا نا مرشد رکھے کہیں دا نا امام رکھے کہنا نا پیر رکھے لیکن کہنی خوش نصیب بی بی ہے جنہ نا خود رب میرے خیال سمجھ نہیں آئی صحیح کہنی خوش نصیب بی بی ہے جنہ نا خود رب رکھے ہون تریجی شان سن اللہ فرمائے میری بندی جڑی تے کو بچی دیتی ہے جڑی تے کو بچی دیتی ہے ماں تے کو دسائیں دا شان بھی آتری دا شان سن جڑی بچی دیتی ہے اے جنا وڈی تھی سی ہندے بطن وچوں ہندے شکم وچوں ایک پتر دے ساں جڑا میرا نبی سی جنا نا عیسیٰ علیہ السلام سی